دا ذکر ہے اسی علی نو علی مننے جے شیعہ تے ساڈے کولوں بھی سنو کہ اسی سنی علی نو کی منتے ہیں بندے بندیاں نو پڑھاونے جاندے نے جے کسے گھر ماسٹر آ جائے تے اونوں اے نہیں پوچھیدا کپڑے دا بھا کی ہے اونوں کوئی H2O دا فارمولا پوچھیدا تے جے کسے گھر مولوی علی آ جان تے لوکی کہندے نے چھڈو بھراؤ دنیا دیا گلاں پھر سی منی علی آئے نے کوئی دین اسلام دی گل پوچھ لی کوئی دین اسلام دی گل پوچھ لئیے اور قسم رب دیئے جدے دل وچ علی نہیں نہ دا دینی نہ دا اسلام سنیو یہ تو اٹھے جے منیا کرو قسم ذاتی ہے قرآن سید سر دے علی تو بغیر نہ دینی نہ اسلامی نمازاں پڑھتا ہے جنت لئی نہ روزے رکھتا ہے جنت لئی ایدہ ہی ہے حج کرتا ہے جنت لئی کھارا کچھ کرتا ہے ہونا لئی تے اے جنت جگیری علی دے بچیاں دی کسے مولوی نو تکلیف ہوئے تے کھلو اٹھ اے جگیری علی دی بیوی دی اے جنت یا عورتاں دی سرداری اے دے بچے جنت دے مرداں دے سردار نہیں جائے گا کتھے ایسے لیے اللہ حضرت نے کہی آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر اسی چمٹے والیاں کو علی نہیں لیا اوے اسی پھیری والیاں کو نہیں لیا یا رب دے قرآن چوں علی لیائی یا نبی دے فرمان چوں میں آیت پڑھیے تے تینوں قرآن چوں لگا علی بخان آخری حج 51 حدیثاں مگروں نہ کھرکی کنیاں بول کر کے کتاباں ساڈیاں شیعہ دیاں نہیں کتاباں ساڈیاں اسی کیاں بریلوی سننے آلہ حضرت پیروکار جڑے منن والے آلہ حضرت ہاتھ کھڑے کرو اوے 4 بیلیاں والے دے غلام اوے دادا دے درباری اوے شیر ربانی دے ملنگ اوے ہاتھ کھڑے کرو 1,20,000 صحابی ہے میرے نبی دے نال ایک روایت ہی 70,000 ہے ایک روایت ہی مولوی میں سن 1,20,000 اگے لاجپال دا اونٹھی اگے میرے نبی دی ڈاچی ہے میں تمہید ختم کر کے آیا تھا لگا ہوں مگر 1,00,000 یا 70,000 صحابہ دے اونٹنے تے ڈاچیاں نے جدوں خمے غدیر کو لائے مدینے واپس جاندیاں حج کر کے 10 ذی الحج لنگ گیا ہے 9 ذی الحج کہ میرا نبی 18 ذی الحج نو جا رہا مدینے راہ جایا خمے غدیر اجاڑ علاقہ نہ پانی نہ چھاں توپی توپ کوئی لوگا خون آ گیا ایتھے ڈک سارے اللہ نے کی کیا ایتھے ڈک جے اگے گیا تے رستے آ جانے نے 4 کچھ صحابی سلام کر کے انج ٹر جان گے کچھ انج ٹر جان گے کچھ انج ٹر جان گے سونیا تو مدینے ٹر جائے گا ایتھے الیوم آج تے ایتھے الیوم دا معنی ہے آج اور ایتھے میرے نبی نے کیا صلاۃ و جامعہ تو رکو جڑے پیچھے ہو کٹھے ہو جڑے سجے ہو نیڑے ہو رک جاؤ کملی والیا تو بڑی ہے فرمایا کی کریے حکم ہو دا رکو کہتے بول حکم کیدا ہے او دا رکو سلمان فارسی آ لاجپالا حکم کیے فرمایا ذرا کنڈے صاف کر اے جننے میرے صحابی نے انہاں دے اونٹاں تو پلانے لا پلانے زمین تے رکھ کے بنا سٹیج اج میں تقریر کر دی اے قرآنی اگر ہوئے غلط تے میں مذہب بدلاں اے رکھ تھلے پلانے ٹک گئے سونا اتنے چڑھ گیا پلانے آدھی کوئی سپیکر نہیں کوئی ساؤنڈ نہیں 1,25,000 انج بیٹھے نے جی میں سرا تے کان بیٹھے نے چپ
بھی کیڑا ضابطہ لگا نافذ ہونے کیڑا؟ میرے نبی نے کیا ایھا المسلمین او مسلمانوں سارے ان کے لبیک میرے نبی کیا لستو اولا ینفسکم کیا میں تہاڈیاں جاناں دا مولا ہے ہاں سارے کیا ہے او میں تہاڈا مولا ہاں سارے کیا ہے او میں مولا ہاں ہے او علی قرآن پلانیاں دے ممبر دے اتے چڑھ علی آیا کول سجے ہاتھ نال ویر دی پھڑی سپا اینی چکی کہ کچھ ننگی ہوگی فرمایا سن لو من کن تو مولا ہو فہذا علی مولا جدا میں مولا ہوں اس دا علی اٹھا تفسیر در منصور سیوطی دی اٹھا تفسیر کبیر فخر الدین رازی دی اٹھا تفسیر روح المانی محمود علوسی دی میں 11 کتاب آگے گر چکیا توجہ اینجا ہاتھ چکے ہے کہ میرے نبی نے کیا من کون تو اسی مولائے مولا فہذا علی مولا جس دا میں مولا ایک باری کہو ہے علی مولا ماں دا خون چٹا کہو ہے علی مولا کہو سنیو علی مولا میں انیرے اتے توڑے تے دوار کردہ گج کے کہو علی مولا نبی نے کیا جس دا میں مولا اچھا توڑے بچو کدا رسول مولا ہے سبحان اللہ کہ ہاتھ تھلے نہ کری پھر علی مولا ہی چہرے تے پٹ پان والا مولوی میرے ڈیڑا نہ پوے آ جائے من کن تو مولا ہو جدا میں مولا فہذا علی مولا ہو اودا علی مولا ہے اجے نبی نے اعلان کیتا ہے سیوطی کہتا ہے کہ آیت علی الیوم اکملت لکم دینکم آج میں تیرا دین مکمل کر دیتا ہی آئی تھے آج دین مکمل ہویا جے آئی تھے علی دی ولایت اعلان علی دی ولایت وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي کہ آج میں نعمت تمام کر دیتی رضیت لکم الاسلام دینا کہ آج میں اسلام تو اڈے واسطے دین پسند کر لیا جی انجی اچھا ایک فکرہ کے دے تو پہلا دی وہ ٹھنڈ پہ گی جب میں تے آ میں لے کے بیٹھا کھورک ہو گی دے اليوم یہ تو پہلی آئی جائس الذین کفروا من دینکم آج دین مکمل ہویا جے آئی تھے یہ آج مایوس ہو گیا